किताब च लिखिया वैसे लेकिन हाले भी खोपड़ी गल कोई नहीं आई मतलब वजाहत हो गई कि शुरू तो नबी अलैहिस्सलाम तो दावा नहीं करते सिर्फ दो महीने मुख्तारे कुल रहे पुराने पाक दे बाद ते आप नबी अलैहिस्सलाम सलाम दुनिया में तशरीफ लाए यार मुख्तारे कुल दा माना हुंदा ही इहदा मतलब दो महीने मुख्तारे कुल दा माना हुंदा ही तुसी कभी हजर नाज़र नाल जांदे हो कभी मुख्तारे कुल नाल जांदे हो गल खत्म हो गई मेरा दावा यह है कि जो कुछ अज इत्थे हो रहा है यह अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलाम नूं विखा रहा है हुण इहदी दलील देना बस मुनाज़रा शुरू पांच मिनट मेरे पांच मिनट थोड़े लो इतने लाइट मार दिया तुसां जी मजाक बनाया थे अल्लाह ताला ने इरशाद फरमाया या अय्युहन नबी इन्ना अरसलनाका शाहिदा सुभान बाईया सिपारा सूरत अहज़ाब आयत नंबर 45 तर्जमा ए नबी हमने बेशक आपको इस शान का रसूल भेजा है कि आप गवाह होंगे इस आयत के अंदर अल्लाह ताला ने तो दसिया नबी करीम अलैहिस्सलाम गवाह होंगे लेकिन कदों गवाही देंगे किस चीज की गवाही देंगे इस आयत के अंदर अल्लाह ने बयान नहीं फरमाया लेकिन मुफस्सरीन किराम ने कुरान हकीम ते बाकी आयात अहादीस मुबारक नु सामने रख के जो फरमाया वो सुन लो तफसीर इब्ने कसीर पे पढ़ना तफसीर इब्ने कसीर जो भाभियों के घर भी पढ़ाई जाती है काजी शौकानी साहब उन्हां दी तफसीर पढ़ता पिया फतुल कदीर शाहिदन ए अला उम्मत ही यशहदो लिमन सद्दकहू व आमन बिही व अला मन कज़्ज़बहू व कफर बिही नबी करीम अलैहिस्सलाम अपनी उम्मत दे गवाह होंगे जिन्हें जिन्हें भी सरकार की तस्दीक की आप से ईमान ले आया वो हक गवाही देंगे जिन्हें आपकी तकजीब की आपका इनकार किया खिलाफ गवाही देंगे तफसीर फतुल कदीर है जिल्द 4 है सफा 288 है एक और भाभी मौलवी साहब अहमद हसन देलवी और लिखते ने आसन तफासीर जिल्द 1 सफा 322 बाज आसार से ये भी मालूम होता है कि नबी करीम अलैहिस्सलाम अपनी उम्मत की नेकियों की गवाही कियामत तक की अदा फरमाएंगे सारी उम्मत कियामत तक जिन्हें नेकियां करती रहेगी नबी पाक अलैहिस्सलाम की गवाही अता फरमाएंगे आसन तफासीर है जिल्द 1 है सफा 322 है मस्जिद नबी शरीफ के एक वायज अबू बकर जाबिर अल जज़ायरी और लिखते ने इन्ना अरसलना का हाल कौन का शाहिदन अलामन अरसलना का इलैहिम यौम अल कियामत तशदो अलामन अजाब दावत का हमर लम जुजिबहा एक स्वाडे जनाब वो भी फरमा रहे ने अबू बकर जाबिर अल जज़ायरी तफसीर जलाल जड़ी मदरसे पढ़ाते हो नबी पाक अलैहिस्सलाम अल्लाह की वहदानियत की गवाही देंगे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम क़यामत तक दे आने वाले लोगों के अमलों की गवाही देंगे सरकार ने भी गवाही देनी है या अल्लाह मैं गवाही देना सा 6 अक्तूबर सी सन 99 सी मौली सही दस जलसा करना आया उन्हें मेरी शान सुनाई तेरे भाभियों को वाला नहीं खाधी ये बड़े सड़े तो या अल्लाह इन्हें मुनाज़रे का चैलेंज करता तो रब अलामीन और मौली सही दस ले चबी साहब की बैठक के अंदर खड़े होकर मेरी शान को बयान किया या अल्लाह मैं गवाही देना सही दसत मेरी शान बयान करने वास्ते आया सी तो मौली सदीक ये मेरी शान को घटाने वास्ते आया बिस्मिल्लाह
गलत की और झूठ बोलिया वा इस बात नो सारे साथी समझ दिया कि नबी अलैहि सलातो सलाम की जात की शान नो कोई नहीं घटा सकता और ना मैं गल सुनी शुरू कर लिया हाजर नाजर का नबी अलैहि सलाम की जात हर जगह हाजर नाजर साडा अकीदा नहीं नबी अलैहि सलाम उसने अपनी जात के नाल अपनी दुनिया के अंदर हर जगह हाजर नाजर नहीं सी आपके फौत हो जाने बाद कि हर जगह हाजर नाजर हो सकते ने इस वास्ते अल्लाह पाक ने क्यामत वाले दिन नबी अलैहि सलातो सलाम दे कोलों जिस वक्त गवाही लैनी है ना ते उस वक्त ये बात नबी अलैहि सलातो बुखारी शरीफ के अंदर मौजूद है कि आप फरमाणगे अल्लाह पाक का फरमान हजरत ईसा अलैहि सलाम के मुतलक जिहड़ा है वो पढ़नगे कि वा कुंत अलैहिम शहीदम मा दुमतु फीहिम फलम्मा तवफ्फैतनी कुंत अंतर रकीब अलैहिम वा अंत अला कुल्ले शैइन शहीद या अल्लाह जिन्ना चिर मैं उन्होंने अंदर मौजूद रहा उन्ना चिर तक से मैं उन्होंने गवाही उन्होंने बारे मैं देना वा लेकिन जिस वक्त या अल्लाह तू मैंने फौत कर लिया तो उस वक्त या अल्लाह तू हर चीज़ से गवाह है या अल्लाह तू हर चीज़ के उत्ते शाहिद है इस वास्ते नबी अलैहि सलातो सलाम की जात अपनी जिंदगी के अंदर जिन्हें लोगों के मुतलक आपने देखिया और अल्लाह रब्बुल आलमीन ने आप नू मुशाहदा कराया उन्होंने नबी अलैहि सलातो सलाम गवाही देंगे और गवाही का भी मतलब यह है कि नबी अलैहि सलातो सलाम अपनी उम्मत के मुतलक जिस वक्त अल्लाह पाक ने पूछा कि हजरत नूह अलैहि सलातो सलाम हजरत ईसा अलैहि सलाम उन्होंने अपनी तबलीग कर दी और जन्नत मतलब जिस वक्त उन्होंने पूछना है कि दसो तुहानू अंबिया ने तबलीग कर दी उन्होंने कौमां ने कहना नहीं जी अल्लाह ताला फरमाणगे कि तुसीं तुहानू तबलीग की है उन्होंने कहा इससे गवाह नबी अलैहि सलातो सलाम की उम्मत गवाह वास्ते पेश होगी और नबी अलैहि सलातो सलाम अपनी उम्मत की गवाही की तस्दीक फरमाणगे आप इस चीज़ की गवाही देंगे कि अंबिया ने सारी तबलीग जी है वो कर दी है इस चीज की वजाहत है कि दुनिया के अंदर नबी अलैहि सलातो सलाम हर जगह हाजिर नाजर नहीं किस तरह हो सकता है कि दुनिया तो चले जाने तो बाद जरा हर जगह हाजिर नाजर हो जी असल गल है उस तरह मैं इशारा जरूर करांगा जिस तरह मैं बात कही थी कि अल्लाह रब्बुल आलमीन की किताब के मुतालिक नबी अलैहि सलातो सलाम की हदीस बयान करदे हुए मौली सईद असद ने अपनी किताब हयातुन नबी के अंदर यह चीज लिखी है कि अल्लाह ताला ने जो कमाल एक मरतबा अपने महबूब अलैहिस्सलाम को अता फरमा दिया फिर वापस नहीं लिया देखो वलल आखिरा तो खैरुल्ला का मिनल अूला और तेरी हर आखिरी घड़ी पहली घड़ी से अच्छी होगी ये जिस वक्त इन्होंने बात दावा किया मैं अगर इशारा किया कि इन्होंने कुरान के खिलाफ ये बात कही जबकि कुरान ने बात दस हदीस से बात दसती है कि अल्लाह पाक ने लैलतुल कदर की फजीलत और उसका तायुन नबी अलैहिस्सलातु वस्सलाम नु दिता लेकिन बाद दे विच की अल्लाह पाक ने वह तायुन वापस लै लिया इस वास्ते इन्हों बात कहनी पवेगी ये बात इन्हों मननी पवेगी लिखनी पवेगी कि नबी अलैहिस्सलातु वस्सलाम नु बात कहनी कि वापस नहीं लिया देखो ये बात जी बिल्कुल गलत है लैलतुल कदर की हदीस सही बुखारी सही मुस्लिम के अंदर है अल्लाह पाक ने दसी उस तो बाद फिर वो तायुन जरा वापस लिया पता नहीं कि कहड़ी रात होनी आपने फरमाया 21वीं 25वीं 23वीं 29वीं 27वीं के अंदर तलाश करो इस वास्ते ये जी वजाहत मौलवी साहब तुहाडे सामने है कि नबी अलैहिस्सलाम अपनी जात मुबारक के नाल दुनिया के अंदर हाजिर नाजर हर जगह नहीं सन इस वास्ते तुसीं किस तरह कहंदे हो कि नबी अलैहिस्सलाम फौत होने तो बाद भी इत्थे हाजिर नाजर इस वास्ते ये बात जी दो ये तुहाडे सामने वजाहत आ गई एक तो इस चीज़ का जवाब है दूसरा तुहाडी किताब के इतराज है इहदा जवाब जरा पेश करो نحمدہ و نصلی و نسلم علی رسولہ الکریم میں مولوی صاحب کے سامنے آیت پڑھی یا ایھا النبی انا ارسلناک شاہدا سونے اساں تینوں گواہ بنا کے بھیجیا ہے نبی پاک علیہ السلام دی شان رب بیان کرے قرآن اعلان کرے مولوی صاحب نے ہاتھ نہیں لایا میں دا ترجمہ بیان کیتا ترجمہ تفسیر ابن کثیر والے کیتا کہ الن ناس بے اعمالہم یوم القیامت قیامت والے تیارے نبی پاک علیہ السلام کلے کلے امتی دے عملاں دی گواہی دین گے اے قرآن دی آیت دا ترجمہ اے حدیث دے نال دی اے قیامت والے دن نبی پاک علیہ السلام نے کلے کلے امتی دے عملاں دی گواہی دینی میں اپنی واری بولیو اپنی واری بولیو کہ جے اے عقیدہ رکھنا کفر ہے شرک ہے ابن کثیر والا کون ہے حافظ عبادالدین ابن کثیر ایک دوسرا
تفسیر جلالین کے جنہ دے رسول و شاہدن علی من ارسلتا الیہم سونے جنہ وال رسول بن کے آئے ہیں کلے کلے دی گواہی دینی ہوں سرکار ساری کائنات وال رسول بن کے آئے ہیں میرے بارے بھی گواہی دینی ہے مولوی صدیق دے بارے بھی گواہی دینی ہے پھر تہاڈے وادیاں دے مولوی احمد حسن صاحب دے لئی کہندا نبی پاک علیہ السلام اپنی امت کی نیکیوں کی گواہی قیامت تک کی ادا فرمائیں گے قیامت تک کی گواہی اے جڑی میں نیکی کرنے واسطے آیا نا سرکار دی شان بیان کرنے واسطے اللہ تعالی دی قسم ہے نبی پاک علیہ السلام نے اے دی گواہی قیامت والے دیہاڑے دینی ہے تہاڈا مولوی احمد حسن دہلوی مولوی صدیق صاحب یا تو جھوٹ بول رہے ہیں یا تیرا مولوی صاحب جھوٹ بول رہے ہیں ہوں او مولوی صاحب جنہاں نوں تسی تو آڈے شاہ اسماعیل دہلوی نے شاہ عبدالعزیز صاحب محدث دہلوی رحمت اللہ علیہ انہاں نوں شیخ القل لکھیا انہاں نوں بہت کچھ القاب دیتے نے اب میرے کو صراط مستقیم موجود ہے دے اندر القابات موجود نے شاہ عبدالعزیز صاحب اپنی تفسیر عزیزی دے اندر اے فرما رہے نے نبی کریم علیہ السلام اپنی نور نبوت دے نال کلے کلے امتی دی نیکیاں بھی جان دے نے گناہ بھی جان دے نے گواہی دینی ہے میرے حق کی گواہی دینی ہے مولوی صدیق مستقیم موجود ہے دے اندر القابات موجود نے شاہ عبدالعزیز صاحب اپنی تفسیر عزیزی دے اندر اے فرما رہے نے نبی کریم علیہ السلام اپنی نور نبوت دے نال کلے کلے امتی دی نیکیاں بھی جان دے نے گناہ بھی جان دے نے سبحان اللہ کیا نے گواہی دینی ہے میرے حق کی گواہی دینی ہے مولوی صدیق بعد جو اس وقت تو سرکار نے تیرے خلاف گواہی دینی ہے ایتا ہے ہن دوجی ہے سن اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا ایک جگہ فرمایا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا تفسیر پڑھدا او دی شاہ عبدالعزیز صاحب دی جنہ دے بارے صراط مستقیم چ لکھیا ہے شاہ مولوی اسماعیل دیل لکھدا جناب ہدایت ماں قدوہ ارباب صدق و صفا زبدا یا صاحب فراو بقا سید العلماء سند العلماء رحمت اللہ علیہ العالمین وارث الانبیاء والمرسلین مرجع ہر ذلیل و عزیز مولانا بے فرشے دینا شیخ عبدالعزیز مت اللہ المسلمین بے طول بقائے ہی و ارتنا و سائر المسلمین بے مجدہ ہی و اولائے ہی تفسیر عزیزی پہ پڑھنا جلد ایک پہ پڑھنا صفحہ 518 پہ پڑھنا فرما دے رہے یعنی و باشد رسول شما بر شما گواہ زیرا کے متلیس بر نور نبوت بر رتبہ ہر متدین بدین خود کے در قدام درجہ از دین من رسیدہ و حقیقت ایمان اوچیس و ہدابے کے بلاس ترکی محجوب مندس قدام پس میں شراست گناہانے شمارا درجات ایمان شمارا و عوالے دیکھو بڑی شمارا و اخلاص و نفاق شمارا و لہذا شہادت ایو در دنیا بحکم شرع در حکم در حق امت مقبول و واجب و رس یعنی رسول تم پر گواہ ہوں گے کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم نور نبوت کی وجہ سے ہر دیندار کے رس رتبہ پر مبتلے ہیں کہ جس تک وہ پہنچا ہوا ہے اور یہ بھی جانتے ہیں کہ اس کے ایمان کی حقیقت کیا ہے اور اس حجاب سے بھی واقف ہے جس کی وجہ سے وہ ترقی سے رکا ہوا ہے بس نبی کریم علیہ السلام تمہارے گناہوں کو تمہارے ایمان کے درجات کو تمہارے اچھے اور برے اعمال کو تمہارے خلوص اور منافقت کو پہچانتے ہیں بس آپ کی شہادت دنیا میں بحکم شرع امت کے حق میں مقبول اور واجب العمل ہے اے شاہ عبدالعزیز صاحب جڑے علم حدیث کے اندر سارے وادیوں دے سارے سنیوں دے سارے جوگنیوں دے حدیث پڑھ دے نے جنہ دے شگرد نے شاہ اسحاق دہلوی تے جنہ دے کے شگرد بنے شیخ القول کوڑے میاں نذیر حسین صاحب دہلوی میاں نذیر حسین صاحب دے دادا استاد فرما رہے نے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام قیامت والے دیہاڑے کلے کلے امت دی نیکیاں دی گواہی بھی دین گے
گواہی بھی دیں گے. اج کی گواہی بھی سرکار نے دینی ہے. صحیح دسر دی نیکیاں دی گواہی دینی ہے. نبی پاک دی شان بٹھانے واسطے رکھو. نبی علیہ السلام عظیم و شان اختیارات دے نال نوازیا. اللہ رب العالمین نے سید البشر بنایا, خیر البشر بنایا. اللہ تعالیٰ نے سونے نبی علیہ السلام نے فرمایا انا سید ولد آدم بلا انا سید ولد آدم یوم القیامت بلا فخر. میں اولاد آدم دا سردار ہوں. مینوں اللہ پاک نے سیادت عطا فرمائی ہے, مینوں اللہ پاک نے عظمت عطا فرمائی ہے. اللہ رب العالمین نے جن انساناں نوں اختیارات دتے ہیں, اللہ رب العالمین نے سارے انسانوں کو زیادہ اختیار نبی علیہ الصلوۃ والسلام نے عطا فرمائے ہیں. نبی علیہ الصلوۃ والسلام کی ذات کے اندر استعداد, صلاحیت, خوبی بہت زیادہ ہے. یہ اللہ رب العالمین نے انہاں نعمتوں کو قرآن پاک کے اندر, حدیث پاک کے اندر نبی علیہ السلام نے خود بھی بیان فرمایا. اللہ پاک فرماتے ہیں انا آتینا کل کوثر. اللہ پاک فرماتے ہیں اے سونے اسی تنو حوض کوثر خیر کثیر. اللہ پاک فرماتے ہیں اللہ بہت پیار دے. اللہ رب العالمین نے حوض کوثر نال عطا فرمایا. دیکھیے اس کے باوجود جہاں مولوی صاحب کا دعویٰ نا کہ مختار کل اور ہر جگہ حاضر ناظر, علم کے لحاظ جہاں لفظ بول رہے ہیں کہ ہر ہر آدمی کے عمل کے گواہ نے, یہاں نے جہاں یہ بات ثابت کی ہے, یہ قول اقوال پیش کیتے ہیں مولویاں دے علماء دے. یہ فقہ دے اندر واقعی ظاہر بات ہے کہ انہوں نے سارے قول اقوال ہی چلتے ہیں, لیکن کسی حدیث کے اندر یہ بات نہیں آئی جہی مولوی صاحب نے مولویاں دیا قول قوالیاں پیش کی کر کے نا یہاں کیا کہ ہر جگہ کے اتنے اور ہر ہر عمل کے اتنے گواہ بن گئے. یہ بات جہی ہے نا یہ غلط ہے. اس واسطے اس واسطے نبی علیہ الصلوۃ والسلام کے متعلق تھی حدیث سنیے کہ حوض کوثر سے جس وقت کچھ لوگ آن گے, نمازی بھی آن گے, وضو کرنے والے بھی آن گے, لیکن آپ نبی علیہ الصلوۃ والسلام فرمان کے بیان تو میرے امتی آئے ہیں, لیکن اللہ پاک کی طرف اعلان ہوئے گا یہ تے امتی نہیں, انہوں پچھاڑ راج کا دیوار درمیان دے اندر حائل کر دیتی جائے گی اور فرمایا جائے گا انک لا تدری ما احدثوا بعد. اے میرے پیارے نبی علیہ الصلوۃ والسلام تسی بعد دے اندر ہر ہر ایک دے اعمال دے اتنے گواہ نہیں. اے حدیث جیڑی اس بات تے دلالت کردی ہے کہ مولویاں دے جڑے قول اقوال نے اے اس حدیث دے اے دا جواب جڑا تانوں دینا پوے گا کہ نبی علیہ الصلوۃ والسلام دے متعلق فرمایا کہ تسی ہر ہر عمل دے اتنے ہر ایک دے گواہ نہیں. اگر آپ ہر ہر دے عمل دے اتنے گواہ ہوں تو نبی علیہ الصلوۃ والسلام یہ بات نہ کہیں کہ یہ تو میرے منن والے ہی نے, یہ تو میرے جڑے نے وہ جڑے عظمت دے قائل. معلوم ہوتا ہے کہ وہ لوگ نبی علیہ السلام کی عظمت دے قائل نہیں, نبی علیہ الصلوۃ والسلام کی وہ شان دے قائل نہیں, نبی علیہ السلام کے دین کے اندر وہ اضافہ کرتے ہیں. اس لیے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ آؤ, لیکن اللہ پاک درمیان دے اندر کند مار دیں گے اور فرمایا جائے گا انک لا تدری ما احدثوا بعد. اس واسطے اے حدیث واضح کر دی اور نبی علیہ السلام نے فرمایا کہ جس وقت میں قیامت والے دن قبر چ اٹھا گا سب تو پہلا مینو مرتبہ کہ میں قبر چ اٹھایا جاواں گا اور میں دیکھا گا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام عرش دے پائے نو پکڑ کے تے کھڑے نے تے مینو اس چیز کا پتا نہیں کہ میرے تو پہلا جڑے ہوش آ گئے نے یا کہ انہوں نے بے ہوشی جڑی ہے وہ آئی نے. اے مولوی صاحب سمجھو میں سننا پینا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو بے ہوشی آئی اور جڑی سی اس کے بدلے چیز وقت بے ہوشی نہیں آئی یا جڑا انہوں نے پہلا میرے تو جڑا وہ اللہ پاک نے جڑا اٹھایا یہ نبی علیہ الصلوۃ والسلام فرمائی. اس واسطے یہ بات کہنی کہ نبی علیہ السلام ہر ہر موقع پہ اور اس وقت موجود یعنی سارے آواز دے گواہ نے اے بات جڑی ہے حدیث بند ہو جاؤ بند ہو جاؤ بچا محمد هو ونصلی علی رسول الکریم والا علی و صحابہ اجمعین الجاہ با یار کا اس زلف دراز میں جو آپ اپنے دام میں سیاد آ گیا. مولوی صاحب نے ثابت کرنا سی نبی پاک نو پتہ کوئی نہیں, کہنے لگا کیا میں بڑا دن آئے گا حوض کوثر تے کچھ لوگ آن گے سرکار فرماؤں گے آ میرے آ رہے فرشتے کہیں گے انہیں کلا تدری ماہ دا سو پاتا سونے تی روٹی پتا اور مولوی صاحب کر کیا میں بہلا دن روڑی ہے مصطفیٰ چودہ حسان بہلا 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 میری واری نہ بول جو میں کر لینا بولو گے
نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو پہلے میں اٹھاں گا تے موسیٰ علیہ السلام دے نال کھلوتے ہون گے, لیکن گل ادھر بھی ہے سرکار ہونے بیان فرما رہے ہیں, سبحان اللہ سرکار ہونے بیان فرما رہے ہیں. خبردار ذرا گل میری دھیان نال سنو, تساں میں آیت پڑھی انا ارسلنا شاہدا, مولوی صاحب نے اس کا جواب نہیں دیتا. میں کہ مولوی صاحب تسا آخیا سی کہ جناب اے نبی پاک علیہ السلام تو ابن کثیر نے آخیا نبی پاک علیہ السلام قیامت والے تہاڑے کلے کلے امتی دے عملاں دی گواہی دین گے. تہاڈے مولوی احمد حسن دہلوی صاحب نے لکھیا قیامت تک کی نیکیوں کی گواہی دیں گے. تسا آخیا قوالیاں پڑھ دے نے رجال اقوال پڑھ دے نے رجال دے. مولوی صاحب جڑا میں قرآن پڑھا سی او بھول گئے قرآن پاک میں تہاڈے کولوں لیا ہے, قرآن پاک مولوی صاحب میں تہاڈے کولوں لیا ہے. اللہ فرماندا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا. یعنی جن لوگوں نے خدائی احکام دنیا میں نہ مانے ہوں گے ان کے مقدمہ کی پیشی کے وقت بطور سرکاری گواہ کے انبیاء السلام کے گھر پر جائیں گے. لکھے مولوی صاحب دوسرے مولوی صاحب نے آخیا سی میرے بارے کیا گیا ہے کہ جی نبی پاک دی شان کٹان واسطے مولوی صدیق آ گیا ہے. توبہ توبہ مولوی صاحب تو نبی پاک دی شان بیان کر اسی آخان گے شان تو تے نبی پاک دی شان بیان تو کہہ رہے ہیں ایسا بھی نہیں سی پتا ایسا بھی نہیں سی پتا ایسا بھی نہیں سی ایسا بھی پتا نہیں سی اے شان بد رہی کہ گھٹ رہی ہے مولوی صاحب اچھا بد رہی ہے مولوی صاحب دی شان میں بتانا مولوی صاحب نو قرآن دا نہیں پتا مولوی صاحب نو بخاری دا نہیں پتا مولوی صاحب نو مسلم دا نہیں پتا اے تیری شان بد رہی مولوی صاحب ہے تیری شان میں بیان کر دے آکھاں گا سبحان اللہ مولوی صدیق بڑی شاہ بھی اینو قرآن بھی آندا ہے اینو حدیث بھی آندی ہے اینو بخاری بھی آندی ہے تاں تیری شان ودے تے نبی پاک علیہ السلام دی شان انج ودی ہے کہ سرکار نو انہاں وی نہیں پتہ انہاں وی نہیں پتہ او کلمہ نبی پاک دا پڑھ دیو نبی پاک دا کلمہ پڑھ کے نبی پاک دی شان نہ کٹان دیو تو کیسے کلمہ پڑھن تے منکر ہو کلمہ پڑھانے کا بھی احسان گیا میں پڑھی سی ایت دا جواب دیو فکیف اذا جئنا من کل امت بشہید قیامت والے تیارے اسی ہر امت دا نبی گواہ بناواں گے فجئنا بک علی ہؤلاء شہیدا تے سونیا اسی انہاں سارے تے تینوں گواہ بناواں گے. سبحان اللہ سرکار نے تیرے میں لکھوائی کرنی ہے سرکار نے نور اکرام دی ایک قوالی نہیں ایک سے مرد دا قول نہیں اے اللہ رب العالمین دا کلام ہے. لاکھ لاکھ میں سے منگے تے جو قرآن سن کے قرآن قوالی دی اشاعت کیا خلاف ہے مدد نہیں کر سکتے تھی کیوں مدد کر رہے ہو ہاں تھی کیوں مدد کر رہے ہو کر سراط مستقیم یار کٹ دینا سراط مستقیم کڑا میں دسا یہاں حدیث مشرکان کو حدیث پڑھ دیو تھی بڑی
وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. اللہ رب العالمین فرماتے ہیں اے امت محمدیہ اساں تانوں افضل امت بنایا ہے, تسی لوکاں دے اوپر گواہ نے اور نبی علیہ الصلوۃ والسلام تہاڈے اوپر گواہ نے. معلوم ہویا کہ جس طرح امت دی اگوائی پہلا امتاں دے اوپر پیش ہونی ہے. شاہدان کی تفسیر کڈ کے دیکھ لو, پہلا آیتاں جڑیاں نے مفسرین نے ذکر کیتیاں نے, اس تو بعد تیلا دے نال بسیگا تمریز, یعنی اے بھی مطلب ہو سکدا ہے. انہوں نے بسیگا تمریز بیمار سیگا, وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم, بسم الله الرحمن الرحيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. سبحان الله. قیامت والا دن آئے گا, اللہ تعالیٰ نوح علیہ السلام کو بلائے گا, نوح علیہ السلام کی امت کو بلائے گا,
آخر وہ نوح علیہ السلام کی امت تسا نبی کا کلمہ کیوں نہیں پڑھیا میری توحید نو کیوں نہیں منیا اس ویلے وہ امت انکار کر دے گی آخے گی یا اللہ ساڈے وال کوئی دعا آیا ہی نہیں نبی آیا ہی نہیں اللہ فرمائے گا بھائی کیوں تہاڈا کوئی گواہ ہے کہ نہیں تہاڈا کوئی گواہ ہے کہ نہیں نوح علیہ السلام والسلام آن کے کہیں گے یا اللہ میں پیغام سنایا آخر گے یا اللہ نہیں آئے اللہ فرمائے گا پیارے نو تیرا گواہ ہے کہ نہیں رب کے محبوب رب کے پیارے نبی آخر گے یا اللہ میرا گواہ صحیح دفد اللہ میرا گواہ ابو بکر صدیق میرا گواہ عمر سانو کہڑا ویکھیا ہے یہ تو جمع ہی بعد نے یا اللہ گواہی دے سکتے نہیں رب آخے گا تسا گواہی کیوں دیتی اور تسی نے جمع بعد سانو پوچھے گا یار اللہ پوچھے گا بھائی کیوں تو گواہی دیتی اسا آخان گے یا اللہ اسا آپ تے نہیں ویکھیا پر سانو تیرے محبوب نے دسیا ہے سانو تیرے محبوب نے دسیا ہوں محبوب ساڈی گواہی تے اعتراض ہوئے گا پر نبی پاک دی گواہی تے اعتراض نہیں ہوئے گا نبی پاک کہیں گے یا اللہ میں گواہی دینا واقعی میں نے مجھے دسیا ہے سبحان اللہ سرکار اسے بھی گواہی دیں گے ساڈی بھی گواہی دیں گے کیف اذا جئنا من کل امت بشہید اسی ہر امت دا گواہ بنا کے او دا نبی کھڑا کران گے ویلا آئے گا سانو علیہ السلام اپنی امت دی گواہیاں دیں گے ایدھر میرا سارے جواب میں سنی رہی سی ایدھر اپنی امت دے گواہ بنن گے موسیٰ علیہ السلام اپنی امت دے گواہ عیسیٰ علیہ السلام اپنی امت دے گواہ پر جدوں سرکار دی واری آئے گی سرکار چھاڑے بھی گواہ ہون گے تے پہلے دے بھی گواہ بن جان گے سبحان اللہ کیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی ہؤلاء شہیدا رب فرماندے سوڑے جدو تو گواہ بن کے کھڑے گا تیری ٹورا اوتھے ویکھن والی ہون گیا ہن میں پوچھنا جے نبی مینو جان دے نہیں تے میری گواہی کنے دین گے پہلا دس دیو دیکھو کہ مولوی صاحب نے یہ بات بیان کیتی ہے حدیث دی روشنی دے اندر کہ نبی علیہ الصلوۃ والسلام دی امت دی پہلی امتاں دے گواہی دے گی خود نبی علیہ الصلوۃ والسلام بھی دین گے دیکھو امت دی گواہی جڑی ہے وہ پہلی امتاں دے متعلق اس واسطے نہیں کہ حاضر ناظر نے اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام دی گواہی پہلی امتاں دے اس واسطے نہیں کہ اس وقت دے آپ علم رکھ دے نے بلکہ اللہ پاک فرماتے ہیں سورۃ ہود دے اندر تلک من انباء الغیب ما کن تلک من انباء الغیب نوحیھا الیک ما کنت تعلمھا انت ولا قومک من قبل ھذا اللہ پاک فرماتے ہیں حضرت نوح علیہ السلام دا واقعہ ذکر کیتا حضرت موسی علیہ السلام دا واقعہ ذکر کیتا سارے پیغمبراں دا واقعہ ذکر کر کے فرمایا اے میرے سونے نبی انہاں دے واقعات اسی تہانوں دسیا تہانوں انہاں دے متعلق کوئی علم نہیں سی اگر آپ حاضر ناظر ہوں تو انہوں کا جڑا آپ اللہ تعالیٰ یہ نہ کہتے تھی انہوں نے متعلق قرآن صاحب کہہ ما کنت تعلمھا انت ولا قومک من قبل ھذا اے میرے سونے نبی نہ تو تہانوں انہوں نے متعلق علم سی نہ تہاڈی امت معلوم ہوا پہلی امتاں دے متعلق جڑی گواہی ہے ساڈی ساڈی ہونی ہے نبی علیہ السلام دی ہونی ہے اس واسطے نہیں کہ نبی علیہ السلام اس وقت حاضر ناظر سن اس واسطے نہیں کہ علم انہوں نے اللہ تو خود کہہ انہوں کا تہن علم نہیں سی تے حضرت یوسف علیہ السلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین
انزلناه قرانا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك احسن القصص بما اوحينا اليك هذا القران وان كنت من قبله لمن الغافلين حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے بارے فرمایا اے میرے سونے نبی علیہ الصلوۃ والسلام تانوں انہاں دے واقعے دی تفصیل دا کوئی علم سی تسی انہاں تو غافل سو قران دے بارے معلوم ہویا انہاں دے متعلق وی سونے نبی علیہ السلام نے گواہی دینی ہے تے اس واسطے دینی ہے کہ اللہ پاک نے فرمایا کہ یوسف علیہ الصلوۃ والسلام نے اپنی قوم نو باز کر دیتا سی اللہ نے دسے دے مطابق قرآن دے دسے دے مطابق حدیث دے دسے دے مطابق اسی گواہی دینی آ تے نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ پاک دے دسے دے مطابق گواہی دینی حاضر ناظر ہون دا ایتھے کوئی مطلب اور مفہوم نہیں بے شک بے شک دیکھو واضح ہو گئی بات نوح علیہ السلام حضرت یوسف علیہ الصلوۃ والسلام انہاں امتاں دے متعلق اللہ پاک نے قرآن دے اندر کہہ تا تانوں کوئی انہاں دا علم نہیں تانوں انہاں دے متعلق کوئی نہیں بلکہ واضح کرتا میں کون تھا من قبل ہی لا من الغافلین بے شک اس واسطے واضح ہو گئی کہ حاضر جڑی گواہی دین واسطے حاضر ناظر ہونا ضروری نہیں اگر یہ شرط ہوندی تے مولوی صاحب مینوں یہ دسو نبی علیہ السلام نو پہلی امت دا اللہ پاک نو تے کوئی علم نہیں اللہ نے دسیا تے پتہ لگا یوسف علیہ السلام دے متعلق واقعہ دی تفصیل دا کوئی علم نہیں اللہ نے دسیا تے پتہ لگا اسی طرح انہاں دا سانو پتہ لگا تے گواہی دینی ہے اللہ نے انہاں دا دسیا تے نبی علیہ السلام نے گواہی دینی حاضر ناظر ہون دی گل غلط ہے قران دستا ہے بات غلط علم ہی نہیں تو علم نہیں دیتا مطلب حاضر ناظر آپ نہیں سن تل کمن انباء الغیب نوحیہا الیک ما کنت تعلمہا انت ولا قومک من قبل ہذا فرمایا سونے اپنی آمدان دے متعلق تانوں کوئی علم نہیں سی نہ تانوں علم سی نہ تہاڈی قوم نو علم سی اے تے اسی دسیا حاضر نہ جڑا مولوی صحیح دسا صاحب کہندے نا شاہدان دا معنی حاضر نہ معلوم ہویا کوئی اے حاضر ناظر دا معنی نہیں شاہدان دا معنی اللہ دے دین دی گواہی دین والے توحید دی وحدانیت دی گواہی دین والے نبی علیہ الصلوۃ والسلام اللہ دی حقانیت دی گواہی دین والے شہادت دا معنی آ ہے اور حدیث پاک نے بھی یہی دسیا قران پاک نے بھی دسیا دارے موقع نہیں نہیں دارے موقع نہیں اے میرے سونے نبی یہ نبی اخبار دی بداہ دل کہ جدا موسی علیہ الصلوۃ والسلام جس وقت کوہ طور تے سجے پاسے نبی علیہ السلام نے فرمایا تسی اس وقت موجود نہیں سو اللہ رب العالمین فرماتے ہیں اس وقت تسی موجود نہیں تے حضرت آ دیکھو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام سے متعلق پھر اللہ رب العالمین فرماتے ہیں ذالک من انباء الغیب نوحیہ الیک وما كنت لديهم آپ اس وقت حاضر ناظر نہیں تھے اجمعوا امرهم جدوں انہوں نے یوسف علیہ السلام کے خلاف پکی گل کر لی خلاف وہم یمکرون اور اس وقت وہ غلط تدبیر کر رہے سن تو اس وقت کوئی پتہ نہیں معلوم ہویا کہ انہوں نے امتہ دے مطابق مولوی صاحب اپنی گواہی دینی بند ہو محمدہ و نصلی و نسلم علی رسول الکریم مولوی صدیق نے صحیح دست نال مناظرہ نہیں اللہ نال مناظرہ شروع کر دیتا ہے اللہ فرماندا ہے کہ میرے محبوب نے قیامت والے دہاڑے کلے کلے امتی دے عملاں دی گواہی دینی ہے قرآن دی ایت سنو کیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بك على هؤلاء شہیدا سونے تیرے ٹورا ادو ویکھن والی ہون گیاں جدو میں ہر امتی دا نبی گواہ بنا کے کھڑا کراں گا تے سونے تینو سارے دا گواہ بناواں گا اے ایت میں پڑھی سی مولوی صاحب دتا نہیں جواب اینو لایا نہیں ہتھ اے اندے نے ہن دیکھو رب جڑا جھوٹ بولدا پیا جا دی آکھو مولوی صاحب میں اپنے دے دتا تینو صرف اینا دا تے نہیں بولے گا تو ان شاء اللہ لے کے بھی جواب نہیں دے گا دس نبی پاک علیہ السلام گواہی دینی ہے کہ نہیں دینی کئی فائدہ جے نبی علیہ الصلوۃ والسلام نے قیامت والے دن حضرت نوح علیہ الصلوۃ والسلام تے انہاں دی امت دے بارے بھی گواہی دینی ہے نبیاں دے متعلق گواہی دینی ہے اللہ پاک نے انہاں دی امتاں دے متعلق گواہی دینی ہے تواڈے بارے دینی کی گل ہے متعلق بھی دینی ہے صدیق مر گیا کہ نبی پاک علیہ السلام نے میرے بارے قیامت دن گواہی دینی ہے مولوی صاحب یہ تینو نبی پاک جان دے نہیں تیرے عمل کرتوتا تو واقف نہیں میں گواہی کی دیا سبحان اللہ بات میری مان لو چلی ہے گواہی واسطے علم ہونا ضروری نہیں اس واسطے کہ قرآن پاک دے اندر اللہ پاک فرماتے ہیں تلک من انباء الغیب نوحیہا الیک اے میرے سونے نبی صلی اللہ علیہ وسلم
قرآن پاک دے اندر اللہ پاک فرماتے ہیں یہ جننے بھی واقعات حضرت نوح علیہ السلام دا حضرت یوسف علیہ السلام دا جڑا تانوں اساں دسیا ہے انہاں دے متعلق ما کنت تعلمھا انت ولا قومک من قبل ھذا سونیا نہ تانوں علم نہ تہاڈی قوم نے معلوم ہوا علم نہیں تے اے دا مطلب حاضر ناظر نہیں سن جدوں علم نہیں اس دے باوجود دوائی دے رہے نے تے معلوم ہوندا اللہ دے دسے نال دے رہے نے تے اسی وی اللہ دے دسے نال دوائی دینی ہے اور مولوی صدیق اے بات کہندا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی ذات مبارکہ نے اس امت دے دوائی دینی ہے تے وچے مولوی صدیق بھی ہوے گا اور اللہ رب العالمین مولوی سید حسن بھی ہوے گا اور اسی طرح سارے دے متعلق اس چیز دی وضاحت جڑی ہو جائے گی کہ نبی علیہ الصلوۃ والسلام دی امت دی پہلی امتاں دے متعلق جو کہہ رہی ہے اس واسطے گواہی نہیں کہ حاضر ناظر اس واسطے گواہی کہ قرآن دستا ہے نبی علیہ السلام دا فرمان دستا ہے تے اللہ دے سونے نبی میں اس واسطے یہ بھی تفصیل ایک دے متعلق اس چیز دی قرآن بھی وضاحت نہیں کرتا تے حدیث نے وضاحت نہیں کیتی اس واسطے مولوی صدیق کی دوسرے تیسرے سارے وچ آ جانے نے امت دے متعلق نبی علیہ السلام نے گواہی دینی ہے کہ یہ میری امت جڑی ہے یہ سچ کہہ رہی ہے اور نوح علیہ السلام دے بارے سچ کہہ رہی ہے انہاں دی امتاں دے متعلق سچ کہہ رہی ہے کہ انہاں نے جو بات انہاں نے کہی ہے نا کہ سانو بعد نہیں کیتا بعد کیتا نوح علیہ السلام نے بار بار کیتا ہے دن بھی کیتا ہے رات بھی کیتا ہے لیکن اس چیز یہ وضاحت ہو گئی کہ حاضر ناظر جڑا ہونا جڑا ہے گواہی دے واسطے شہادت دے واسطے ضروری نہیں اس واسطے کہ قرآن اللہ پاک دا ہے بات کہتا ہے ما کنت تعلمھا انت ولا قومک من قبل ھذا سنیا پہلی امتاں دے متعلق تانوں کوئی علم نہیں یہ اسی دسیا ہے یہ اسی دسیا اللہ رب العالمین فرماندے نے اس وقت یوسف علیہ الصلوۃ والسلام دے زمانے چ حاضر ناظر نہیں وان کنت من قبلہ لمن الغافلین معلوم ہویا پہلی امتاں دے متعلق نبی علیہ السلام نے گواہی دینی ہے نا شہادت علم ہونا ضروری نہیں ہوں اسی بھی گواہی دینی سانو کی پتا نوح علیہ الصلوۃ والسلام کی قوم یہ قرآن سانو دسیا کہ نوح علیہ السلام نے بعد کیتا سانو کو پتا سی اس وقت حاضر ناظر نہیں سن نہ نبی علیہ السلام اس وقت حاضر ناظر سن نہ سانو پتا سی نہ نبی علیہ السلام کو پتا سی قرآن نے بات کہہ رہا ہے شہادت دے واسطے علم ہونا ضروری پہلی امت یہ اللہ رب العالمین دی ذات نے نوح علیہ السلام دی امت دے متعلق جس گواہی دینی ہے انہاں دے متعلق نبی علیہ السلام حاضر ناظر نہیں سن معلوم ہویا کہ گواہی واسطے علم جڑا ہے وہ شہادت اور اللہ رب العالمین دی رہنمائی دے مطابق ہونا ضروری ہے لیکن یہ چیز ضروری نہیں کہ اس وقت حاضر ناظر ہونا ضروری ہوگی علم محمده و نصلی و نسلم علی رسوله الکریم والا آلہ و صحابہ اجمعین او یار اینو کھڑا کر دے ہاں تو ہم نہ جانا بس آ مت میرا ٹائم تو شو خبردار کوئی توجہ نہ کر یہ گل ٹھیک ہے توجہ ٹھیک ہے چپ کر آج بھی گلا کر دینا دو نہیں میرا ٹائم والے شروع نہیں ہویا چلو ہمارے سب مولوی صدیق نے پہلے منیا کہ نبی پاک علیہ السلام قیامت والے تیارے مولوی صدیق دی بھی گواہی دین گے سید اسد دی بھی گواہی دین گے میں پوچھیا سی مولوی صدیق جدوں تینوں جان دے نہیں تیرے کرتوتاں نوں جان دے نہیں تے نبی پاک علیہ السلام گواہی کیویں دین گے جدوں سید اسد نوں جان دے نہیں تے سید اسد دی گواہی کیویں دین گے یہ چنگیاں شانہ بیان کرتا پیا تو کہ نوح علیہ الصلوۃ والسلام نے کیتا تے رب نے اپنی وحی دے ذریعے نبی پاک علیہ السلام نو سارا چینل کرا دیتا آ ویکھو مرا مناظرہ ہویا سانگلے ہل جتھے میں بھابیاں دا کڑاکا کڈیا مناظرہ تے پہلے ہویا لیکن اس ویڈیو دے ذریعے ساری دنیا ہن بھی اس گل نو ویکھدی پئی ہے این جی بھاویں گلاں پہلے دی سن لیکن اللہ نے جدوں قرآن نازل کیتا نا تے قرآن وچ کلی کلی شے رکھ دتی قرآن دے ذریعے اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو کلی کلی شے دا علم دے دتا مولوی صاحب تسی جھوٹے ہو جھوٹ بول دے ہو کہ اسی اللہ دی عطا تو بغیر اللہ دی وحی تو بغیر نبی پاک علیہ السلام نو
والے امت کے حضر ناظر مننے ہاں اسی آنے رب دے دین دے نال رب دی عطا دے نال رب کائنات دی وہی دے نال سرکار جان دے نے اینا منو کہ رب دے دسے علم نال نبی کریم علیہ السلام مینوں وی جان دے نے تینوں وی جان دے نے قران دے ذریعے نبی پاک علیہ السلام نو اللہ نے سب کچھ دکھا دتا تے ہن وی سرکار روضہ شریف وچ بیٹھے نور نبوت نال سب کچھ ویکھی جاندے نے تسی آندے اقوالیاں پڑھدے نے آ صحابی رسول دا فرمان لگا پڑھن میں سرکار بغیر دیکھن تے تینو کیوں پچھان گے سرکار نو جی اللہ تعالی نے صدیق وخا نہیں دیتا سید اسد وخا نہیں دیتا تے مولوی صدیق دی تے سید اسد دی گواہی کنے دین گے کہ یا اللہ اے میرا سی اے کھڑا سی تے اے روٹا سی سرکار گواہی کنے دین گے مولوی صاحب اے جواب دیو پھر دیکھو میں پہلے دعویٰ کیتا سی کہ نزول قرآن دی تکمیل تو پہلے اسی کہ ہر ہر شے تے حاضر ناظر ہونے کا دعویٰ نہیں کرتے مولوی صاحب یہ تو روند نہیں جڑا اصل سارا دعویٰ ہی نہیں تسی وہ خلاف تقریر کر رہے ہو مولوی صاحب تمہارے ڈانے موگے میں ادوں کی گل نہیں کر رہا میں ہوں کی گل کر رہا میں آج پاؤں گا گنبد خضرا چلو گئے آج بھی تو ایسا نظارہ دیکھی جا رہے ہیں سرکار اپنے امتی تے نظر کرم کر رہے ہیں تے تھوڑا کڑا کا تاں ہی نکل لیا مولوی صاحب اے جو تو وقت ظاہر کرو میری گل دا جواب دیو ٹھیک ہے جو جواب نبی علیہ الصلوۃ والسلام دے کول پوچھا گیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی قیامت والے دن دعائی دینی ہے تسی پچھانو گے کدھر اللہ پاک سونے نبی علیہ السلام پوچھا گیا یار سلا کدھر پچھانا گا تھی نمازاں پڑھتے ہو گے تھوڑے وضو کے جڑے آثار نے نشان نے چمکتے ہو گے یہ جی کا جواب کہ کدھر دعائی دینی ایک بات دوسرا یہ اصل مسئلہ سا کہ نبی علیہ السلام نے گواہی دینی حاضر ناظر ہو کے لحاظ نہ دینی یا اللہ پاک نے دسویں دینی میرا یہ دعویٰ ہے اور وضاحت دے نال پہلا بیان کر چکے ہیں نبی علیہ السلام نے جڑی گواہی دینی حاضر ناظر ہون دے لحاظ دے نال نہیں دی اللہ پاک دے علم دسے دے مطابق دینی ورنہ قرآن پاک اس بات کی وضاحت کرتا ہے سورت ہود آیت نمبر 49 تل اعوذ باللہ من الشیطان الرجیم تل کر من انباء الغیب نخفیها الیک ما کنت تعلمها انت ولا قومک من قبل هذا فاصبر ان العاقبۃ للمتقین اللہ رب العالمین فرماتے ہیں سونے میرے پیارے نبی علیہ الصلوۃ والسلام
ਉਮਤ ਨਹੀਂ ਸੀ ਜਾਣਦੀ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਨਬੀ ਤੇ ਫਿਰ ਵੀ ਦਵਾਈ ਦੇਣੀ ਆ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇਣੀ ਆ ਕੁਰਾਨ ਵਹੀ ਦੇ ਦੱਸੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਦੇਣੀ ਆ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਨਹੀਂ ਸਨ ਫਿਰ ਵੀ ਗਵਾਹੀ ਦੇਣੀ ਆ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਦੱਸੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਕਿ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਉਹਨਾਂ ਆਪਣੀ ਉਮਤ ਨੂੰ ਬਾਜ਼ ਕੀਤਾ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਸੁਣਿਆ ਕੁਰਾਨ ਦੇ ਵਿੱਚ ਜਿਸ ਵਕਤ ਆਪ ਦਿਨ ਦੇ ਮੁਤਾਹਰ ਤੇ ਉਤਰੇ ਜਿਸ ਵਕਤ ਕੁਰਾਨ ਉਸ ਵਕਤ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਵਿੱਚ ਸਾਰਾ ਚਾਨਣ ਹੋ ਗਿਆ ਕਿ ਨੂਹ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੀ ਉਮਤ ਨੇ ਕੀ ਕੀਤਾ ਔਰ ਉਹਨਾਂ ਦੀ ਬਾਤ ਨੂੰ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਇਸ ਬਾਤ ਦੀ ਮੁਤਾਹਰ ਕੁਰਾਨ ਨੇ ਕਰ ਦਿੱਤੀ ਔਰ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਗਵਾਹੀ ਦੇਣੀ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਨੇ ਦੱਸਿਆ ਔਰ ਅਸੀਂ ਵੀ ਇਸ ਵਾਸਤੇ ਗਵਾਹੀ ਦੇਣੀ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਨੇ ਦੱਸਿਆ ਔਰ ਹਦੀਸ ਨੇ ਦੱਸਿਆ ਇਸ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਹੋਣ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਗਵਾਹੀ ਨਹੀਂ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਵਰਨਾ ਫਿਰ ਇਸ ਆਇਤ ਦਾ ਤੁਸੀਂ ਜਵਾਬ ਦਿਓ ਆਇਤ ਨੰਬਰ 49 ਔਰ ਸੂਰਤ ਹੂਦ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤਿਲ ਕਾ ਮਿਨ ਅੰਬਾਇਲ ਗੈਬ ਰੂਹੀਹਾ ਇਲੈਕ ਮਾ ਕੁੰਤਾ ਤਾਲਮੁਹਾ ਅੰਤ ਵਲਾ ਕੌਮਕ ਮਿਨ ਅਗਰ ਆਪ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਨੇ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਿਉਂ ਫਰਮਾਉਂਦੇ ਤੁਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਕਿ ਤੁਹਾਡੀ ਗਣੀ ਆ ਇਲਮ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਦੇਣੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਦੱਸਿਆ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਹੋਣ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਨਹੀਂ ਦੇਣੀ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਸ਼ਾਹਿਦਾਂ ਦਾ ਮਾਣਾ ਇਹ ਕਰਨਾ ਕਿ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਨੇ ਇਹ ਬਾਤ ਗਲਤ ਹੈ ਆਪ ਗਵਾਹੀ ਦੇਣਗੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਤੌਹੀਦ ਦੀ ਵੀ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਔਰ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਨੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਆਪਣੀ ਉਮਤ ਔਰ ਪਹਿਲੀ ਉਮਤਾਂ ਦੇ ਮੁਤਾਬਕ ਗਵਾਹੀ ਦੇਣੀ ਹੈ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਹੋਣ ਦੇ ਲਿਹਾਜ਼ ਸਰਕਾਰ ਨੂੰ ਪਤਾ ਕਿਵੇਂ ਲੱਗੇਗਾ ਇਹ ਸ਼ਾਕਰ ਸਾਹਿਬ ਨੇ ਤੇ ਇਹ ਸਹੀ ਦੱਸਦੇ ਤੇ ਇਹ ਗੁਲਾਮ ਮੁਰਤਜ਼ਾ ਆਜ਼ਾਦ ਤੇ ਉਹ ਰਾਕੇ ਸ਼ਰੀਫ ਸਾਹਿਬ ਨੇ ਇਹ ਸਰਕਾਰ ਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਇਕੱਲੇ ਇਕੱਲੇ ਦਾ ਇਹ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਸੁਣੋ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਰੋਲ ਮਤ ਮਾਰੋ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਝੂਠ ਮਤ ਬੋਲੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅੱਗੇ ਕਿਹਾ ਸੀ ਮੇਰਾ ਸਾਂਗਲੇ ਦਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਅੱਜ ਤੋਂ ਕਈ ਸਾਲ ਪਹਿਲੇ ਹੋਇਆ ਲੇਕਿਨ ਵੀਡੀਓ ਦੇ ਜ਼ਰੀਏ ਜਿਹੜਾ ਵੀ ਬੰਦਾ ਅੱਜ ਵੇਖਦਾ ਉਹਨੂੰ ਹਰ ਗੱਲ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਕਿਉਂਕਿ ਵੀਡੀਓ ਦੇ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਇੰਜੀ ਰੱਬ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਉਤਾਰਿਆ ਕੁਰਾਨ ਤੇ ਰੱਬ ਨੇ ਤੁਹਾਡੇ ਮੂੰਹ ਨਹੀਂ ਕਢਾਇਆ ਕਿ ਕੁਰਾਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਚਾਨਣ ਹੋਇਆ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਵੀ ਜ਼ਿਕਰ ਹੈ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਤੁਹਾਡਾ ਵੀ ਜ਼ਿਕਰ ਹੈ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਇਹ ਫਰਮਾਇਆ ਕੁਰਾਨ ਨੇ ہر ذرہ موجود ہے خشکی دی ہر شے موجود ہے تری دی ہر شے موجود ہے اور کتاب مبین دے اندر ہر کتاب مبین رب نے نبی پاک دے پاک سیرت نازل کیتی جیسے ویڈیو چل رہا ہے تینوں شانہ کٹانیا دیکھا کیا بتایا پیارے سرکار گواہی دینی ہے یا اللہ اے تلوا میرا مردہ سی مولی صدیق لیکن میری شان نہیں سی بنتا اسی گواہی آنی دے دیں گے اور جب علم تو بغیر گواہی دے وہ کون ہوں گا علم تو بغیر کیسے گواہی دے یا بھی آخو سرکار نے میرا تیرا علم ہے تاں گواہی دیں گے یا آخو نبی نے گواہی جھوٹھی دینی ہے گلا دو ہی نے جی سرکار گواہی دینی ہے تو پتا علم نال گواہی دینی ہے کہ جی سرکار علم بغیر دینی ہے تو سچے گواہ کوئی نہیں اور سرکار جھوٹے گواہ ہون گے لیکن رب کائنات کی قسم ہے اللہ نے ساری کائنات کے اندر میرے مصطفیٰ تو بعد سچا کوئی بنائے ہی نہیں سبحان اللہ ਸਰਕਾਰ ਉੱਥੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਲੈ ਕੁਰਾਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਵੀ ਮੁਸ਼ਾਹਦਾ ਹੋਇਆ ਸਰਕਾਰ ਨੂਰੇ ਨਬੂਵਤ ਵਾਲੀ ਵੇਖੀ ਜਾ ਰਹੀ ਹੈ
देखो जी मसला यह वा मैं वादे कर चुके हैं नबी अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क्या था तो जी गवाही देनी है हाजर नाजर होंगे या अल्लाह भी देनी इलम दे ले आना इलम दे ले आना तेरे इलम दे ले आना इलम दे ले आना मसला के शैतानी के ना पता नहीं मेरे अल्लाह बस हुन गल तो उन्होंने सुन लो सरकार तेरा मेरा अल्लाह ने दस का पुटा है कि नहीं रब के चानन कराने तेरा मेरा चानन है कि नहीं पता लगना कि नमाज पढ़ते रहे नमाज पढ़ते रहे फिर गल पांच मेरी तो मौली सही दसत कदों हो जानी है कुरान और हदीस के मुताबिक अमल करने अभी अल्लाह रब्बुल आलमीन की रहमत के मुताबिक इस बात का ऐलान करने सानू उम्मीद है अल्लाह उस वक्त जेड़ा खोटा होगा बंद हो जाएगी इस वास्ते के मौली साहब कहते थे के हाजर नाजर होना जरूरी है शहादत वास्ते सरकार ने किधर पता लगेगा क्या मौली सिद्दीक है क्या मौली रशीद है क्या फलाना है क्या फलाना है मालूम क्यों नहीं होगी और मेरे दसो ना फिर जीस पड़ी ही खाती है रसूल का फरमान कि जो जो तुम करतूत कर रहे हो जो नेकियां कर रहे हो जो अमल कर रहे हो हर हर अमल की सरकार ने गवाही देनी है इसका जवाब कौन देगा मौली साहब खैर ना कोई मदद नहीं रहेगी इधर मैं गल कर दूं मैं तेरे की हद का हां सुनो शाह अब्दुल हक साहब मुहदीस अली बड़ी तारीफ कर रहे हैं शाह पता किसाहिब के पर उलमाए उम्मत जब कसरा करी मसला खिलाफ है कि हजरत सल्लल्लाहु अलैहि वसल्लम बहकीकत हजारत हाजिर नाजिर
حقیقت رہا وہ متوجہان حضرت را مفید و مردی اگر کے امت کے علماء میں مذاہب کی کثرت بھی ہے ان میں بے شمار اختلافات بھی پھر بھی اس مسئلے میں کسی ایک شخص کا بھی اختلاف نہیں ہے کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حقیقت و حیات کے ساتھ بغیر مدار کے صحابہ کے اور تعلیم کے وہم کے بغیر دائر اور باقی ہے اور امت کے آدھان پر حاضر ناظر ہیں جو کرو گے سب کی گواہی سرکار نے دینی ہے کلے کلے عمل کی گواہی دینی ہے آ جڑی نبی پاک کی شان بنا رہے ہو سرکار سامنے بھی دیکھ رہے اللہ پاک نے تعلیم چک لے
فرمایا میں نے بھلا دیتا گیا معلوم ہوا کہ چیز جڑی آ اللہ پاک کے دس دے دے کہ بعد دے وچ او ا دیکھو مولوی صاحب نے اپنی کتاب وچ لے گیا جڑی چیز جڑی تھی دوبارہ لئی نہیں گئی حالانکہ جڑی لالا گل قدر دی تعین دسیا اللہ نے فلاں وقت تے فلاں رات ہے لیکن اس تو بعد سن اللہ اسی تو ہا مجھے بھلا دتی اپ نے قران خود تلاوت کرو اے بھلنا بھی نبی علیہ السلام دی ساڈے واسطے رحمت بن گئی نبی علیہ السلام بھلن دے سانو سید صاحب دے مسئلے معلوم ہون سبحان اللہ نہیں نبی علیہ السلام دی ہر آپ دا آپ کا نسیان آپ کا سارا آپ کی حفظ آپ کا یاد رکھنا یہ سارے سارے واسطے شان شاد باعث بھی ہے حضرت کا باعث بھی ہے اور نبی علیہ الصلوۃ والسلام کی بند ہو مولوی صاحب بند ہو محمد صلی اللہ علیہ وسلم علی رسول کریم میں بار بار پوچھ رہا مولوی صاحب سارے تلو کی تلگا سکارے کے دھیان لگے آج ماضی میں سے آج دوجے میں لیکن انہوں نے نمازیاں بھی چھو تیرا کی میں پتہ لگے کہ مولی شہید کے مولی شدید کے کرتوت آئے سن کہ مولی شہید یہ نیکی ہیں سن ایک کی میں پتہ لگے مجھے یہ دس ہاں ایک دس ہے نا دس دو میں دس دسیا کیوں نہیں دس دو میں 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 دس ان الله تعالى قد رفع لي الدنيا فانا انظر اليها والى ما هو كائن فيها الى يوم القيامه كانما انظر الى تخفيها جديد نبی پاک علیہ السلام نے فرمایا رب نے میرے سامنے ساری دنیا نو پیش کر دیتا ہے کہ جو کچھ قیامت تک ہونے والا ہے سرکار فرماتے ہیں میں ایویں دیکھ رہا ہوں جیسے حضرت بندہ تو نہیں دیکھ رہا اے نبی پاک علیہ السلام دی حدیث کیا پڑھدا مولوی صاحب ایک تو بعد میں اس سے پہلے حدیث پڑھی سی نبی پاک علیہ السلام نے تہاڈے عملاں دی گواہی دینی ہے او دا جواب کرن دے گا میں کیا میں ہتھ پڑھو سی تہاڈے نواب دی قسم کھا کے تہاڈی دا کیتا کہ جس طرح بندہ السلام علیک یا محمد یا پڑھے تے اس طرح نبی نبی پاک علیہ السلام حاضر سمجھے حاضر ناظر سمجھے اے دا جواب کون دے گا شاہ عبد الحق صاحب نے کہیا سی اس مسئلے کسی نے جھگڑا کوئی نہیں سرکار زندہ بھی نے تے امت دے اگلا تے حاضر ناظر بھی نے اے دا جواب کون دے گا میں کہیا سی رب نے قران دے اندر کلی کلی شے رکھی ہے ہر ہر شے رکھی ہے تے قران دے ذریعے اللہ تعالی نے نبی پاک علیہ السلام نو ہر ہر شے دا چانن کراتا ہے اے دا جواب کون دے گا مولوی صاحب اے تو گلا طرف نہ صحیح دس نال مراجعہ نہیں کر سکتے تسی بڑا پاور نہ ہو رہے دس دی عمر گفتگو کرنی ہو رہے مولوی صاحب اے میں جواب دیو میں پھر قران دی ایت پڑھدا اللہ تعالی نے ارشاد فرمایا ان ارسلنا الشاهد تہاڈا ترجمہ امامی احمد حسن دہلوی نے کیتا نبی کریم علیہ السلام قیامت تک دے امتیاں دی نیکیاں دی دعائی لے آئیے ہن سنو سرکار دی امت دی کئی نمازی نے نورِ نبوت دے نال کس مقام تے بندہ پہنچیا سرکار اس تھانوں بھی جاندے نے تے ترقی دے اندر جڑی شاہ حائل رکاوٹ ہے سرکار اونوں بھی جاندے نے سرکار میرے بھی جاندے نے میں کتھے پہنچیا تے سرکار تہانوں بھی جاندے نے کتھے ڈگ پئے ہو تسی اے میں جواب کون دے گا
टाइम कट किया जाता वह साल सवेरे फैसला करते इस वास्ते फैसले किसी से नहीं आ रहे इस वास्ते नमाजा पढ़ो सारी मेहरबानी बड़ी मेहरबानी बार बार गवाही की गल की सारे वाजी बड़ी मेहरबानी बार बार गवाही दे कल रहे मौका का गवाह जरा मौके का गवाह हो कहा सच्चा गवाह पता नहीं देखा यार चलो उठो कोई
सुनियो ने शेर पा सिंह सुनियो ने शेर पा सुनियो ने शेर पाला सुनियो ने शेर पाला सुनियो ने शेर فَإِلَّمْ تَفْعَلُوا وَلَمْ تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ फिर एक और काम किया गया तकरीर तो ठीक करता पर जड़े बाद सवालों का जवाब देना यह कम माड़ा है। हमने मैनू आख्या गया साढ़े DSP साहब ने मैं उन्होंने इहतराम करदा सफेद दाढ़ी है चिट्टे वाल ने तो चिट्टे वालों का तो रब भी याद करता है। उन्होंने मैनू आख्या यार तू सवालों का जवाब ना दे मैं कहा चलो मनी मनी ते जे किसी सवाल पूछना ही हो ना तो आप उतला स्पीकर बंद कर देंगे फिर तुम पूछी जाना की ख्याल है। ये तो अल्लाह ने भी फरमाया ना मसला जिन्हों आउंदा होवे दसे अल्लाह का फरमान नबी पाक का फरमान जड़ा बंदा मसला लुकाएगा नबी पाक का फरमान है जड़ा मसला लुकाएगा क्यामत आले त्याड़े ओदे मुंह दे अंदर अग दी लगाम पाई जाएगी। साहब दा आर्डर भी सिर मत्थे ते जे कोई मसला पूछेगा तो नबी पाक दा आर्डर ते पहले है ना साहब दा आर्डर बाद विच आपां उतला स्पीकर बंद कर देंगे फिर तुहाडा जिवें दिल करे पूछी जाए मैं जवाब दे जा। उस मेरे जलसे तो बाद केसटा मौजूद ने मैं पूरी दयानतदारी समझना कि शहीद असद को चीफ मिनिस्टर साहब अपने ऑफिस बुला चीफ मिनिस्टर साहब या हाई कोर्ट के चीफ जस्टिस साहब मैं अपने दफ्तर बुला सुप्रीम कोर्ट के चीफ जस्टिस साहब अपने दफ्तर च बुला
قائم مقام صدر وسیم سجاد صاحب یا پرائم منسٹر صاحب کوئی بھی اعلی شخصیت مینوں بھی بلا لوے انہاں نوں بھی بلا لوے جڑے سنیاں نوں مشرک کہندے نے مینوں بھی بلا لوے انہاں نوں بھی بلا لوے جڑے سنیاں نوں بدعتی کہندے نے اے اللہ دا قرآن سامنے رکھ لے گے بس ایک مہربانی کرو ٹی وی لا دیو ساری دنیا تماشا دیکھے اے میرا مطالبہ غلط نہیں مجسٹریٹ صاحب دی عدالت دے اندر جدو کوئی پرچہ دائر کردا مجسٹریٹ صاحب وہ کیس سنتے نے منڈا منڈا نہیں پاؤندے اے سی صاحب منڈا منڈا نہیں پاؤندے ڈسٹرکٹ مجسٹریٹ صاحب منڈا منڈا نہیں پاؤندے سیشن جج صاحب فیصلہ کردے نے دوہاں تیراں دی گل سن کے یار اے بھی تے کرو نا مولویاں دا جھگڑا نبیڑو دوہاں تیراں دی گل سن کے جو رب دا قرآن کہندا فیصلہ کر دے پھر میں تقریر کر کے الحمدللہ چلا گیا مدینہ شریف میں ایسے 29 نو واپس آیا تو پیغام تہاڈا مینوں مدینہ شریف ہی ملیا سی کہ 13 نو تو جلسہ کرنا ہے آ کے حاضر ہاں بھائی میرے جلسے تو بعد بھی اتنے جلسہ ہوا ہے 61 میرے تک پہنچی ہے جڑے آخری مولوی صاحب تقریر کر رہے سن مینوں نام نہیں پتا انہوں دا شک ہے شاید شیخوپورے دے ہونگے انہوں نے تقریر کردے آکھیا میری گل سن لو مولوی سعید اسد ہن اج تو بعد ایتھے پکھی نہیں وڑ سکدا آکھیا نا بھئی فقیر تے حاضر ہو گیا ویر حاضر ہو گیا گلاں دو ہی نے میں سوچتا سا کیوں آخیا مودی صاحب نے کیونکہ یا تو بندے نو غیب دا علم ہوے تے تاں دعویٰ کرے پر جڑے مولوی صاحب تقریر کر رہے سن انہاں کدی نبی پاک دا غیب نہیں منیا انہاں نو کتھوں غیب دا علم ہونا ہے یا اے کہ انہاں نو ایک تجربہ ہوے کہ جتھے اسی بڑک ماریے سعید اسد آؤں نہیں یا تجربہ ہوئے لیکن میرا خیال ہے الحمدللہ اج تک کوئی ایسی جگہ نہیں آئی جتھے کسے بڑک ماری ہوئے کہ اتھے وڑی نہ تے سعید اسد گیا نہ ہوئے کیونکہ میں اس نبی دا کلمہ پڑھیا ہے اس نبی دے دین دا مبلغ ہاں جس لجپال آقا نے فرمایا سی میرے ایک ہاتھ پاویں سورج رکھ دیو دوجے ہاتھ چن رکھ دیو تاوی اللہ دی توحید دا ڈنکا وجان تو میں باز آ سکتا ہوں مولوی صاحب نے ایک گل ہور کی تھی کہن لگے کہ نہیں آئے گا ایتھے بھی کیوں نہیں آئے گا اس واسطے کہ اے تواڈے کول سو کی ملیاں اوتھے مولی سعید اسد صاحب دی تقریر سی اسی بھی کتاباں چک کے گئے راہ مل کے بیٹھے ترنا ماریا وہ تقریر کر رہے اسی اوتھے گئے ترنا اسی مار کے بیٹھے پر سعید اسد تقریر ہی بدل گیا تقریر بدل گیا تقریر سی نور بشر تے تے سعید اسد اوتھے تقریر چ کہن لگا جڑا نبی کریم علیہ السلام نو نور مجسم منے او کافر توبہ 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 چ بھئی ذرا سوچو تقریر کیتی گئی نا میرے خلاف ایتھے لکھی
کہ سید اسد نے آخیا سی نبی دی ذات بشر ہے صفتاں نور ہے جڑا نور مجسم مننے او کافر یہ تقریر آخی نور بشر تے سید اسد واپس آ گیا بھائی جی سید اسد نے نبی پاک نو نور مجسم منن والے نو کافر آخیا سی پھر تے تھوڑا دال لگ گیا سی کہ پھر تسا میرا راج چھڈیا کیوں آ جاندے کہندے لکھ ایتھے دستخط کر کر دستخط ٹھیک ہے نا میں سوچیا جڑے بندے کتاباں لے کے گئے سید اسد دا راہ ڈکن واسطے اوتھے سید اسد دے سامنے نہیں آ سکے تے ایتھے کیویں ہون گے لو میرے دوستو بزرگو سید اسد اپنے عقیدے دا اعلان کردا جاندا کسے نوں میڑا نہیں ماردا کسے نوں گال نہیں کڈدا نبی کریم علیہ الصلوۃ والسلام بشر وی نے نور وی نے ساری کائنات تو پہلے اللہ تعالی نے نبی پاک دا نور بنایا اس نور نو اللہ تعالی نے بشر بنا کے دنیا تے مبعوث فرمایا سید اسد تو ڈنکے دی چوٹ کہندا اے او کیتا سید اسد دا کی دی گواہی رب دا قرآن وی دیندا میرے مدنی دا فرمان وی دیندا اے اصل چ ساڈے جڑے نا انتظامیہ مسجد دی انتظامیہ جلسہ کران والے بار بار ایں کری جاندے کری جانے یار جان دے میں کوئی گال نہیں کٹ رہا کسی نے گال نہیں کر لیکن پاکستان دا آئین بھی مینو اس گل دی اجازت دیندا ہے کہ اپنا عقیدہ تے سنا ٹھیک ہے نا عقیدہ اپنا سنان تو مینو کوئی ڈک نہیں سکتا ویڈیو ہو رہی ہے کیسٹ ہو رہی ہے میری تقریر کے اعتراض ہوگا میں کسی نے مندہ بولا کسی نے گال کٹا میری تقریر کے نام پھر کرنا فساد پیدا اگر میرے پہ کیس کرو اندر کرو لیکن کوئی طریقہ نہیں آپ تقریر کر کے چلے گا جو دل کرتا بھی کر کے چلے گا سچ بولو جھوٹ بولو جو مرضی کری جا لیکن صحیح دسر کی زبان روک دے اے زبان جی دے سید اسد کو اپنی تعریف کرتا ہے اتنے آ کے سید اسد کو اپنے ابا جی کی تعریف کرتا ہے سید اسد پیو کی شان سنا سید اسد پیو کا ذکر کرتا ہے سید اسد پیو کی عظمت بیان کرتا ہے جی شانہ میرا اللہ فرشتوں کا مجموع نا کے فرما اج دیا سفت میرا پرور دیگر بیان فرما سفتان بیان کردے کردے اللہ تو نبی تر گا سی دسد بھی اس کی شان سنا ہے میں ایک باری سلہ علی دے نال ایک پنڈ اتے گیا جلسے دے اتے بھی بڑا رولا پتہ نہیں کی دہشت ہے جان تو پہلے جناب پتہ نہیں کی ہو جائے جی یہ ہو جائے گا وہ ہو جائے گا اتنے تو مولوی صاحب نے آخیا کہ سید اسد چلو آ رہے ہے تسی بلا رہے جے تو پھر یہ ہے کہ ہور تقریر کوئی نہ کرے بس وما ارسلنا کا الا رحمت للعالمین یہ تفسیر کر دے مینو آخیا میں کہ جی ٹھیک منظور میں بمار سلنا کلا رحمت اللہ العالمین دی تفسیر شروع کرتی تھی آ ترجمہ یہ کی ترجمہ سادہ جہ ترجمہ سونے تو ساری کائنات دی سادہ جہ ترجمہ ول فریب تو نہیں نا جن کلمہ پڑھنے والے ہیں نہ سارا یہ ہوئی ترجمہ اج تک کسی دے چرولا تے بھی نبی پاک رحمت ہے کہ نہیں کیوں بھائی یار پکی گل کرو
جی جی واسطے نبی پاک رہے میں پہن ذرا باہ کھڑی کرے میں ویکھاں بلے بلے لا پھر گل دسو تے تو نبی پاک رحم کرتے ہیں یہ رحم کرنے والا زندہ ہوتا ہے کہ مر مک گیا ہوتا ہے جی نبی رحمت للعالمین نے تو مننا پے گا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ اور گل دسو کہ نبی پاک علیہ السلام صرف تواڈے تے ہی رحم کردے نے یا جبریل تے وی ہیں کردے نا جبریل تے رحم پکی گل ہے نا کیونکہ فیصلہ صحیح دسا دم مولانا حبیب اللہ دا نہیں اے فیصلہ میرے لالا جی مولانا ضیاء اللہ صاحب قادری دا نہیں ماشاء اللہ تشریف لے نے میرے تو بعد انہوں نے اپنا تسا کٹ بیان کرنا ان شاء اللہ یہ فیصلہ کسی وزیر اعلیٰ وزیر اعظم کسی صدر کا نہیں ہے فیصلہ میرے تیرے پروردگار کا فیصلہ رب فرماندا اللہ ارسلنا الا رحمت شان بیان کر کے ارشاد فرمایا الحمد للہ رب العالمین اللہ فرماندا ساری تعریف اللہ واسطے جڑا عالمین دا رب اللہ نے یہ نہیں فرمایا میں انسان دا رب میں جنہ دا رب میں ڈنگران دا رب میں حوراں دا رب میں فرشتیاں دا رب میں کیڑیاں دا رب یہ نہیں فرمایا الحمد للہ رب العالمین اللہ فرماندا میں انسان دا وی رب جنہ دا وی رب جبریل دا وی رب میکائیل دا وی رب حضرت آدم دا وی رب اپنے محبوب دا وی رب کل کائنات دا میں اللہ رب جدو محبوب دی واری آئی فرما لو تو یاد کر لو اپنے کھجل رہ جانا کسے دے دھوکے چا کے میرے شان کٹا نہ دینا میں رب العالمین تے میرے محبوب دی شان وما ارسلنا کا الا رحمت للعالمین نبی کریم علیہ السلام انسان کے بھی رحم فرماندے نے جنہ کے بھی رحم فرماندے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نبیوں تے بھی رحم فرماندے نے جبریل تے رحمت میرا مصطفیٰ میکائیل دی رحمت میرا مصطفیٰ اسرائیل تے اسرافیل دی رحمت میرا مصطفیٰ اے قسم اللہ دی جڑے جمنے نے انہاں دی رحمت وی میرا مصطفیٰ جڑے جم چکے نے انہاں دی رحمت وی میرا مصطفیٰ کیونکہ گل صحیح دس اپنے کولوں نہیں کرتا جنہیں تینوں میرے پیدا فرمایا ہوئے لوگ کرتا
जबरील वास्ते रहम है, रहमत है कि नहीं? पक्की गल है ना, जबरील वास्ते नबी पाक अज ही रहमत ने या कल भी रहमत सन? कल